اللہ ذل جلال والاکرام دسنا چاہتے نے سونےو حاسد تے ہر دور وچ پیدا ہوندے نے تہاڈی عزت ویکھ کے تہاڈا شان ویکھ کے تہاڈا وقار دیکھ کے تہاڈا روب دیکھ کے دبدبا ویکھ کے تے اے حاسد تہانوں پریشان کر دینے پے اے وقتی تکلیفاں مصیبتاں نے جویں جناب یوسف علیہ السلام دے پراواں نے پریشان کیتا اور حسد دی بنا تے اللہ دے پیارے یوسف علیہ السلام نو ہر قدم تے پریشان کرن دے منصوبے بنائے اونا خوہ وچ سٹیا تے سونےو پریشان نہ ہویا دے ایک وقت آیا سی کہ جویں یوسف علیہ السلام نو اساں خوہ چو کڈ کے تخت مصر تے بٹھایا سی اینا تواڈیاں دشمناں نو بھی سونےو اسی تواڈے سامنے کھڑیاں کر دیاں گے پریشان نہیں ہونا تو اللہ ذل جلال والاکرام نے اس سورہ مبارکہ نو پیارے پیغمبر علیہ السلام تے نازل فرمایا آئیے ذرا چیدہ چیدہ عنوان اس سورت دے اندر جو اللہ نے بیان فرمائے نے میں انہاں دا خلاصہ تواڈی خدمت دے اندر پیش کرا رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ ذل جلال فرماندے نے نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن وَإِن كُنْتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ میرے محبوب پیغمبر علیہ السلام سونےو اسائے واقعات توانو سنائے نے جبریل امین علیہ السلام دے ذریعے سونےو تواڈے تک اساں پہنچائے نے اور اے ایسے واقعات حالات نے جیڑے اس تو پہلا تسی نہیں سو جان دے ان حالات کی نے واقعات کی نے اللہ ذل جلال فرماندے نے اذ قال یوسف لے ابی ہے یا ابت انی رأیت احد عشر کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین جناب یوسف علیہ السلام انج اپنے ابا جی دے سامنے تشریف فرمانے ہن آپ دی عمر دے حوالے نہ اختلاف اہل علم دے درمیان بعض نے لکھیا بنی اسرائیلی روایات دے حوالے نال بعض نے لکھیا حضرت یوسف علیہ السلام دی عمر 17 سال سی بعض نے لکھیا حضرت یوسف علیہ السلام دی عمر 11 یا 12 سال سی لیکن اندازہ یہ ہوندا ہے چونکہ قرآن نے واضح نہیں بیان فرمایا اندازہ یہ ہوندا ہے کہ یوسف علیہ السلام دی عمر کو 10-11 سال دے قریب ہے اپنے ابا جی دے سامنے بیٹھے نے تے پتہ کی آندے نے یا ابات اے میرے ابا جان انی رأیت احد عشر کوکبا ابا جی میں ایک خواب ویکھیا 11 ستارے ایک چند تے ایک سورج ابا جی مینوں سجدہ پہ کر دینے اے میرے ابا جان 11 ستارے ایک چند تے ایک سورج مینوں سجدہ پہ کر دینے تے ہن باپ ہے نا باپ اپنے بچیاں نو چنگے مندے دی خبر دیندا ہے اسے واسطے سیانے آندے نے وڈیاں دے تجربے تو فائدہ اٹھایا کرو آپ نہ تجربہ کریا کرو آپ بندہ تجربہ کردا ہے کئی مسائل پیدا ہوندے نے وڈے تے سارے تجربیاں چوں گزر کے اگے گئے ہوندے نے آپ نہ تجربہ کرو کوشش کریا کرو وڈیاں دے تجربے تو فائدہ اٹھا لو تے جناب یعقوب علیہ السلام باپ بھی نے تے اللہ ذل جلال دے نبی بھی نے اپنے بیٹے نو دس رہے یا بنیا کہہ دیو
پتا ہے مینوں افطاری کر کے تھکے تھکے ہو سویرے تساں سحری بھی کرنی ہے. میں انشاءاللہ کوشش کراں گا بھی تہاڈا بہتا وقت نہ لیا جائے, جلدی جلدی میں اپنی بات نو اختتام دی طرف لے جا, لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال محبت نال تشریف رکھو. اینج اپنے ابا جی دے سامنے بیٹھے نے تے عرض کر دے نے ابا جی میں خواب ویکھیا. ہن ابا جی کی کہہ رہے نے, یا بنیا لا تقصص رؤیاک علی اخواتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین. اے میرے بیٹے لا تقصص رؤیاک علی اخواتک, میرے بیٹے اے خواب پراواں نو نہ کتے دس بویں. اور نبی نو خواب دی تعبیر دا پتہ لگ گیا. نبی پاک علیہ السلام دا فرمان گرامی بھی ہے, اپنا خواب اگر کوئی خواب آئے چنگا آئے یا مندا, اگر ماڑا خواب آئے پہلے کوشش کریا کرو کسے نو بیان نہ کرو, کسے دے سامنے ایدا اظہار نہ کرو, اور اگر کرنا ہی ضروری سمجھو تے پھر کسے پڑھے لکھے جیڑا بندہ خواب دی تعبیر کر سکتا ہے پھر او دے سامنے بیان کریا کرو. ضروری بیان کرنا ہووے پھر او دے نال ایدا ذکر کرو جیڑا تواڈا خیر خواہ ہووے, اچھی تعبیر کر سکے. جناب یعقوب علیہ السلام فرماندے نے لا تقصص رؤیاک علی اخواتک, اے میرے بیٹے اے خواب اپنے پراواں نو نہ کتے دس بویں. خواب دی تعبیر نبی جان گئے نے, 11 ستاریاں تو مراد 11 پرا نے. یوسف علیہ السلام ٹوٹل 12 بھائی نے. انہاں جو سیرت نگاراں نے لکھیا اور مفسرین نے لکھیا کہ 10 بھرا جڑے نے او وکھری ماں چوں نے, حضرت یعقوب علیہ السلام دی دوسری کسے زوجہ محترمہ چوں نے, اور 2 بھائی جڑے نے حضرت بنیامین تے حضرت یوسف علیہ السلام, اے 2 بھرا ایک ماں چوں نے. یعنی دوسرے بھراواں نال پیو سکے تے ماں مترے 10 بھرا ایک نے تے 2 بھرا جناب یوسف تے حضرت بنیامین اے الگ نے. جناب یعقوب فرماندے نے لا تقصص رؤیاک, اپنے بھراواں دے سامنے اے خواب نہ کتے بیان کر چھڑی. 11 ستاریاں تو مراد 11 بھرا نے, ایک چند تے ایک سورج تو مراد ایک امی تے ایک ابا جی نے. ہن پاویں ماں متریئی ہے, ستیلی ماں ہے تے باپ دی اہلیہ ہے تے ماں ہی ہے نا, انہوں ماں ہی تصور کیتا جائے گا. اللہ ذوالجلال دیاں مرضیاں پراواں دے تک گل پہنچ گئی. حضرت یوسف عمر جو چھوٹی سی, تھوڑی عمر سی, بچے سن تے اپنے بھائیاں دے سامنے اپنا خواب بیان کر بیٹھے. ہن پرا بھی آخر نبی دے بیٹے نے, بھراواں نوں وی خواب دی تعبیر دا پتہ لگا. نہ آکھیا اچھا 11 ستارے سانو بنائے تے سورج تے چند امی ابو نو بنائے تے سجدہ کران دے, تیرا اسی علاج نہیں کر لینا؟ اللہ اللہ. پیارے یوسف علیہ السلام ہن اپنے مالک دی رضا تے راضی نے. انہاں چیزاں دا تے ویسے ہی علم نہیں. ہن پراواں نے پروگرام بنا لیا, ابا جی نو مجبور کرن لگ پیا نے. ابا جی یوسف نو ہر ویلے تسی کول ہی بٹھائی رکھ دیو, یوسف نو باہر کڈیا کرو, کو پھریا ٹریا کرے, ساڈے نہ کو سیر سپاٹے واسطے کو جنگل بیابان وچ جائے. فرمایا پترو کل تے میں ضرور دیاں پر مینوں خدشہ جہا محسوس ہوندا ہے. تسی تے جوان جہان ہو, تسی کتے سیر واسطے چلے جاؤ, تسی کسے شکار واسطے چلے جاؤ تے یوسف پیچھے کلا رہ جائے تے مینوں ڈر لگدا ہے کتے یوسف نو کو درندہ اٹھا کے نہ لے جائے, کوئی بھیڑیا ہی نہ چوک کے لے جائے. تے اس واسطے میں تے ڈردا تواڈے نال نہیں گلدا. ابا جی
اسی شیراں ورگے جوان کون ہے جڑا ساڈے ہوندے آ یوسف ول تک بھی جائے یوسف نو نقصان بھی پہنچا جائے ابا جی نو اعتماد وچ لے آئے تے کاموں کے والیو اتھوں ہی بندہ بہتا نقصان اٹھاندا جتے اعتماد بہتا کردا ہے ہمیشہ نقصان اتھوں ہی ہوندا ہن پتراں نالوں ود کے کائنات اندر کیڑا رشتہ ہے جدے تے بندہ اعتماد کر سکے باپ بیٹیاں تے اعتماد کردا بیٹے باپ تے اعتماد کردے نے باپ اپنے بیٹیاں تے اعتماد ہی کر بیٹھا اچھا بھائی لے جاؤ جویں آندے ہو چلو پھر ٹوراؤ آخر ہے تے تہاڈا بھرائی نہ ہن قرآن آندا فرمایا اذ قالوا لیوسف واخوہ احب الی ابینا منا ونحن عصبہ ان ابانا لفی ضلال مبین پروگرام کیے اقتلوا یوسف یوسف نو قتل کر دیو پروگرام کون بنا رہے نے اقتلوا یوسف سکے پرا پروگرام بنا دینے سکے پرا دے خلاف حسد ایڈی بری بلائے دعا کرے اگر اللہ حسد دی بیماری تے لعنتوں بچا کے رکھے حسد جماعتاں وچ آ جائے تے جماعتاں دا ستیا ناس ہو جاندا حسد گھراں وچ آ جائے تے گھراں دا نظام سارا تباہ و برباد ہو جاندا اور یار حسد پراواں وچ آ جائے تے خاندان دا شرازہ بکھر جاندا اے سکے برا تے پروگرام کی بنا دینے یوسف علیہ السلام دا قصور کی ہے جرم کی ہے گناہ کی ہے یوسف سونا بڑا ہے یوسف گناہ کی ہے یوسف علیہ السلام دا کی گناہ ہے اگر کوئی بال کچھ ہے تے او دا کی قصور ہے تے جے کوئی بال سونا ہے تے او دا کی قصور ہے یوسف علیہ السلام اور کتنے خوبصورت نے نبی علیہ السلام نے فرمایا میں جدو معراج تے گیا نا اور نبیاں نال بھی ملاقاتاں ہوئی حضرت یوسف نال بھی ملاقات ہوئی اور میں ویکھیا حضرت یوسف بڑا ہی حسین و جمیل سر انج معلوم ہوندا سی کہ اللہ نے پوری دنیا دا ادھا حسن کلے یوسف نو ہی دے چھڑیا اتنے خوبصورت سر حضرت یوسف علیہ السلام ہون سوال پیدا ہوندہ ہے کہ نبی علیہ السلام فرما رہے نے اور میں کہا کرنا یہ میرے پیغمبر دی عاجزی ہے آپ دی انکساری ہے حضرت یوسف اللہ دے نبی نے اور نبی علیہ السلام دی ایک نبی نال اے محبت ہے ورنہ حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی فرمایا کر دیا سر مصر دیاں عورتاں نے یوسف دا حسن ویکھیا تے اپنے ہتھاں دیاں انگلاں کٹ لئیاں تے جے کتے میرے محمد نو تک لیندیاں تے اپنے کلیجے ہی کٹ لیندیاں جے کتے میرے پاک پیغمبر علیہ السلام نو تک لیندیاں تے اپنے کلیجے کڈ لیندیاں اتنا حسن میرے پاک پیغمبر علیہ السلام دا قربان جاواں اور ایک صاحب دل نے نا بڑی پیاری گل کیتی آندا ہے حسن یوسف دم عیسیٰ ید بیضاداری حسن یوسف دم عیسیٰ ید بیضاداری آنچ خوبا ہما دارم تو تنہا داری نبی پاک علیہ السلام نو رب العالمین نے یہ شرف تے اعزاز عطا فرمایا جناب یوسف علیہ السلام دی ذات گرامی بڑے حسین تے پرا حسد وچ آ کے اندے نے اقتلوا
يوسف أفتراه أرضا يخل لكم وجه أبيكم وتكونوا من بعده قوما صالحين۔ ابا جی کولوں یوسف نو لے لیا، ابا جی اپنے بیٹیاں دے حوالے بیٹے نو کر دیتا ہے۔ ایک چکدا ہے، اے محبتاں جتائیاں جا رہی نے، ایک چکدا ہے او اٹھاندا ہے، پھر دوسرا اٹھاندا ہے، پھر تیسرا اٹھاندا ہے، تے جناب یوسف علیہ السلام نو لے کے جا رہے نے۔ میں آج ایک تفسیر چ پڑھیا حضرت یوسف علیہ السلام دے پرا جنگل تک لے جا رہے نے، تے کیفیت وے 3 میل دا فاصلہ، تقریبا 3 میل دا فاصلہ کنان تو او کھوئے جتھے جناب یوسف علیہ السلام نو جنگل چ پہنچایا گیا، تے پرا پروگرام بناندے نے، آندے نے یوسف نو قتل کر دیتا جائے۔ ایک وچوں کہن لگا او یار گل سنو، ہے تے ساڈا ہی برا ہے نا، ہے تے ساڈا ہی خون ہے نا، انج نہ کرو، یوسف دے خون نال اپنے ہاتھ رنگین نہ کرو، اینو کسے پرانے جے کھوہ وچ سٹ دیو، آپ ہی بھکا پیاسا مر جائے گا۔ قرآن آندا قال قائل منہم لا تقتلوا یوسف والقوہ فی غیابۃ الجب یلتقطہ بعض السیارۃ ان کنتم فاعلین۔ جب عربی دی اندر خوہ واسطے جڑا لفظ ہے نا، وہ بیر دا لفظ بولیا جاندا ہے۔ جویں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا جڑا خوہ جڑا انہاں نے خریدیا سی بیر روما دے نام نال معروف سی، یعنی بیر دا لفظ عربی دی اندر خوہ تے بولیا جاندا ہے، لیکن ایتھے قرآن نے لفظ جب استعمال کیتا ہے۔ جب کی ہے کہ جس خوہ نو باقاعدہ، تانوں پتہ ہے جڑے زمیندار لوگ نے باقاعدہ خوہ نو اساریا جاندا ہے، وچ اٹاں لگائیاں جاندیاں، انہوں پکا کیتا جاندا ہے اور او دی باقاعدہ منڈیر بنائی جاندی ہے۔ اے جڑا جنوں جوب آندے نے نا، اے دے باقاعدہ کوئی منڈیر نہیں بنائی جاندی، بلکہ بہتا ڈونگا خوہ تے بغیر دیواراں تو بغیر منڈیر تو جیڑا خوہ ہووے اونوں جوب آکھیا جاندا ہے۔ کہن لگا کسے پرانے خوہ وچ اینوں سٹ دیو، آپ ہی مر کھپ جائے گا تے ساڈا سلسلہ بھی پورا ہو جائے گا۔ جناب یوسف علیہ السلام نو سٹ دیتا گیا۔ آپ جدوں واپس آئے نا، رات دا ویلا شام پہ گئی، اس باپ دے دل تے کی بیتی ہے، اس باپ دے دل تے کی گزر دیئے، کدی اندر جاندے ہوں گے، کدی باہر آندے ہوں گے، اجے میرے بیٹے نہیں آئے، میں پہلے دن آج یوسف نو بھیجے اللہ خیر کرے۔ اور یار ماپیاں دے کلیجے نو رگ پہن لگ پیندا ہے۔ رب نے ماپیاں دا تے اولاداں دا رشتہ ہی انج دا بنایا، دل پریشان ہے، خیر ہووے سے ادھروں شاماں پہ گئیاں نے، ادھروں بیٹے آ گئے نے، تے جناب یعقوب علیہ السلام دے سامنے بہ گئے نے، سر تے باواں رکھیا نے، نالے روندے نے بہ، تے نقشہ قرآن نے کھچے آندے نے یا ابانا انا ذهبنا نستبق وترکنا یوسف عند متاعنا فأكله الذئب وما أنت بمؤمن لنا ولو كنا صادقين۔ ابا
जी यूसुफ नू असीं लै गए हाँ ते अब्बा जी बड़ा ही माड़ा काम होया, असीं शिकार वास्ते चले गए, यूसुफ नू समान दे लागे बिठा गए, समान दा ध्यान रखन वास्ते यूसुफ नू बिठाया। अब्बा जी असीं अगे ही दूर चले गए ते असीं वापस आए ते आउंदियां यूसुफ नू कोई उठा के लै गया, कोई दरिंदा खा गया, कोई भेड़िया चुक के लै गया। अब्बा जी बड़ा ही माड़ा काम होया ते हुण ना बेटे प्रोग्राम ते पूरे अपने वल्लों बनाए ने। इन्हां मनसूबे दे तहत जनाब यूसुफ अलैहिस्सलाम दा कुर्ता उतारिया, इनू उतार के एक जंगली कोई शै ज़बा करके एदा खून लगा के जनाब यूसुफ अलैहिस्सलाम दे कुर्ते नाल ते हजरत अब्बा जी याकूब अलैहिस्सलाम दे सामने पेश किया। अब्बा जी नहीं जे साडे ते यकीन ते आ वेख लो असी बकायदा निशानी लैके भी आए हाँ। ए अब्बा जी वेखो ते सही ते तुहानू पता है फिर अब्बा जी हुंदे ने पुत्र ने वो सियाने आंदे ने ना हाथ दे जम्मिया दे दंद के साल उन्हां दे दंद गिनन दी लोड़ नहीं रहिंदी। अब्बा जी फिर अब्बा जी हुंदे ने। अब्बा जी बड़ा ही माड़ा काम होया। की होया? अब्बा जी बघियाड़ यूसुफ नू खा गया, सची मुची खा गया। अब्बा जी वाकई यूसुफ अलैहिस्सलाम नू बघियाड़ खा गया। ते पुत्रो कोई निशानी निशूनी को छड्डी सू, को हड्डी, कोई बोटी, को कपड़ा, को शै रह गई है। अब्बा जी ए कुर्ता बतौरे दलील असां तुहाडे कोल निशानी लै आंदा। अब्बा जी नहीं यकीन आ वेखो कुर्ते नू खून लगा ते गल फिर उत्थे ही आउंदी है। अब्बा जी हुंदे ने। अब्बा जी कुर्ता फड़िया इनू फोलन लग पै। अब्बा जी कुर्ता फोलन लग पै। सज्जियों वेखिया, खब्बियों वेखिया, अगों वेखिया, पिछों वेखिया ते फरमांदे ने मैनू एक गल दसो हाँ, इंज मालूम हुंदा है कि जिस बघियाड़ ने यूसुफ नू खाधा उन्हें कमीज पहला ला लईए तो यूसुफ नू बाद च खाधा। हुण एक दूजे नू हुजा मार के आंदे ने कोई टुक शुक नहीं जे लाया, कोई टुक शुक नहीं जे लाया। राज खुल गया। अल्लाह जुल जलाल दी कसम है अकल ते समझ जाती है हालात की ने। जनाब याकूब अलैहिस्सलाम फरमांदे ने तुसी कहो बघियाड़ा खादा। मेरे ओ बेटे हो तुसी कहो बघियाड़ा खादा, मेरा यूसुफ बदर मुनीरा कुर्ता क्यों कर रहा सलामत ते क्यों नहीं होया अलीरा। ओ बघियाड़ तू साडे नालों, ओ बघियाड़ तू साडे नालों ते निकलिया अजब नियारा। कुर्ते दा बेअदब नहीं होया ते यूसुफ खा गया सारा। मेरे बेटियो तुसी आंदे हो ते हुण मैं तुहानू की कह सकना वा। अल्लाह दियां मर्जियां ही इंज सन, रब्बुल आलमीन नू मंजूरी इंज से। हुण भरावां ने भरा नू खूह विच सुट दिता है। वाह मेरे मालिक मर्जियां तुहाडियां चलदियां ने। जनाब यूसुफ अलैहिस्सलाम खूह च सुटन लगे भरा, अर्श वाले ने तारा मिला लईयां ने। सोनिया घबराना, बोलो घबराना। ये मेरे प्यारिया घबराना नहीं, परेशान नहीं होना। ये जिन्ना डूंगा सुटनगे मैं ओना उच्चा बिठा देवांगा।
اے جنہ ڈونگا سٹن گے میں اونا اچا بٹھا دیواں گا، میں قربان جاواں۔ حضرت یوسف نے پتہ نہیں کس پیار نال اپنے مالک نو منایا ہوئے گا، اپنے مالک دے سامنے عرض سنائی ہوئے گی، عرش والے نے بھی تے کم لینا سی نا، فرمایا دل نہیں چھوٹا کرنا، اے جنہ ڈونگا سٹن گے میں انہاں اچا بٹھا دیواں گا۔ پراواں نے کھوہ وچ سٹ دیتا ہے، اور سونےو اللہ ذوالجلال دیاں مرضیاں۔ اور ایک صاحب دل نے کیا اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب یوسف علیہ السلام تیرا نام لے آن ٹل جاندیاں بلاواں نے، تیرا نام میرے مالک تیرا نام لے آن ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ تے مولا شفاواں ہی شفاواں نے، تیرا نام لے آن ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ تے مولا شفاواں ہی شفاواں نے۔ تے سونیا جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا، جتھے تیرے نام دا وظیفہ کیتا جام دا، رحمت دا مرکز بن جاندیاں اوتھاواں نے، رحمت دا مرکز بن جاندیاں اوتھاواں نے۔ اور میرے مالک کھوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا سی، کھوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا سی، ہتھی جنوں سٹیا سی سکیاں پیراواں نے، کھوہ وچوں کڈ کے تے تخت تے بٹھایا سی، ہتھی جنوں سٹیا سی سکیاں پیراواں نے، تیرے نام وچ تے مولا شفاواں ہی شفاواں نے۔ پراواں نے کھوہ وچ سٹ کے اپنی حسد دی اگ نو ٹھنڈا کر لیا، پراواں نے کھوہ وچ سٹ کے اپنے کلیجے ٹھنڈ پان دی کوشش کیتی ہے۔ آندے نے جناب یوسف علیہ السلام جدوں کھوہ دے اندر سٹ دیتا جاندا ہے، ایک قافلہ کولوں دی گزردا ہے پیا لنگ، اور دل دے رب دے قبضے وچ نے نا، اللہ ذوالجلال والاکرام نے دل چ پا دیتی ہے۔ اس کھوہ دی طرف قافلے والے پانی تلاش کردیاں چلے گئے نے، اینا ڈول لمکایا تے ڈول دے نال باز دے آندے نے کہ اے کھوہ جڑا ہے پانی تو خشک ہو چکا سی، باز آندے نے پانی ہے سی لیکن اینا سے زیادہ نہیں سی جدے اندر بندہ ڈوب سکے۔ حضرت یوسف علیہ السلام تشریف فرمانے انج ڈول اونا کھوہ دے اندر ڈالیا تے ڈول دے نال بچہ باہر آ گیا، سبحان اللہ، رولا پہ گیا، انہیں آکھیا قافلے والے ہو او مبارکہ ہون پانی لبن آئے ساں تے منڈا لب گیا، پانی لبن آئے ساں تے منڈا لب گیا، بچہ مل گیا تے بچہ بھی عام بچیاں ورگا نہیں، بچہ بھی بڑا حسین ہے، بچہ بھی بڑا خوبرو تے خوبصورت ہے۔ بنی اسرائیلی روایات دے متعلق نبی علیہ السلام نے فرمایا نہ انہاں دی تصدیق کرو نہ انہاں دی تکذیب کرو۔ پیارے پیغمبر علیہ السلام نے آپ دا ارشاد اور بنی اسرائیلی روایات دے مطابق نا حضرت یوسف علیہ السلام نو جدو نہ کھوہ وچوں کڈیا نا تے ادھروں یوسف علیہ السلام دے بھائی نگرانی کر دے آ گیا، انہاں کہ ہوئے تے ساڈا غلام گھروں نس کے آ گیا، چھپ کے آ گیا تے اچھا انج چلو تواڈے ہاتھ آ گیا تے اسی تواڈا رولا نہیں پاندے، انج کرو ساڈے کولوں خرید لو، اسی ویچن واسطے تیار ہاں۔ یار ایڈا سونا بچہ ویچن والے بھی پرا جے تے مرضیاں رب دیاں چل دیا نے، اچھا بھائی کنے کو دا ویچ
समझना जो उन्हें समझिया ये ते साडे कोलों पैसे बड़े ज्यादा मंगणगे असीं ते खरीदण जोगे नहीं। ते कुरान आंदा वशरौहु बिसामानिन वशरौहु बिसामानिन बख्सिन दराहिम महदूदतिन वकानू फीहि मिनज़्ज़ाहिदीन। चंद दिरमां दे बाद ने लिखिया फी दिरमां दे अंदर सौदा जनाब यूसुफ अलैहिस्सलाम दा भरावां ने कर लिया ते नाल पक्की कर देंदे ने ये साडा गुलाम है इनू लैके जाया जे इत्थे लागे लागे ना किते वेचिया जे इनू किसे दूर इलाके च वेचिया जे किते तुहाडे कोलों नस के वापस घर ना आ जाए। वेचिया भरावां ने ते कीमत लैके टुर पिया ने। आंदे ने काफले वाले अपने सफर ते रवाना होने लगे। जनाब यूसुफ दे भरा अपनी कीमत वसूल करके वापस जान लगे। ते जनाब यूसुफ अलैहिस्सलाम जिवें बच्चों की आदत हुंदी है ते नाले बच्चा भी आम बच्चा ते नहीं ना बड़ा ज़हीनो फतीन बच्चा ते नाले कामों की वाले हो पता जे ना अपने दियां जुदाइयां दा गम भी ते बड़ा हुंदा जुदाइयां दा सदमा भी ते बड़ा हुंदा मापियां तो जुदा भैणा भरावां तो जुदा रिश्तेदारां तो जुदा। जनाब यूसुफ अलैहिस्सलाम फरमान लगे और काफले वाले हो आज ना वेचिया मैनू ते वापस जा रहे ने एक बारी मेरे हाल ते रहम करो मेरी इन्हां नाल मुलाकात हो लैन दिओ मैं हुणे ही जल्दी वापस आ जावांगा। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम इजाजत लईया मालक को नरम दिल दा बंदा से इजाजत लईया ते जनाब यूसुफ आवाज दे के वापस आ रहे ने। भरावां ने मुड़ के वेखिया और ना कि यूसुफ दौड़े आंदा शायद यूसुफ नस के आ रहा खलो जाओ एदी गल ते सुनो की आंदा। जनाब यूसुफ दे भाई खड़े हो गए ने। हजरत यूसुफ अलैहिस्सलाम सामने तशरीफ ले आए अखां विचों आंसू जे डुल पे ते अपने मां अपने बाप दे बेटियां ते अपने वीरां नूं अपने सीने नाल लगान दी ख्वाहिश दा इजहार करदे ने ते नाल फरमांदे ने ले ओ यार हवाले रब दे। ये ते पुछो ना किस उस बंदे कोलों उस आदमी कोलों कि जिन्नू मापियां तो जुदा कीता जा रहा ले ओ यार हवाले रब दे ते मिल लो जांदी मैं इस मिलने नू याद रखांगा ते रोवांगा उमरा सारी। तुसी घरां विच खुशियां वसो तुसी घरां विच खुशियां वसो असा नसीब जुदाइयां तुसी घरां विच खुशियां वसो असा नसीब जुदाइयां रल के बैन नसीबां वाले नाल प्यारे पाइया किस्मतां वाले ने अपने वीरां दी कंड नाल कंड ला के मां जम्मिया वीरां दे बां बाजू बन जांदे ने अपने भाइयां दे ए जनाब दस्तो बाजू बन जांदे ने। अल्लाह अल्लाह मुलाकातां होइयां आ वापस तशरीफ लै गए एडे प्यारे गुलाम नू खरीद के ते काफले वाले लैके चले गए। वाह मेरे मालिक जी मर्जियां ते तुहाडियां चलदियां ने केनान चों निकले खूह विच सुटिया गया खूह चो निकले तीन हिस्सियां दे अंदर हजरत यूसुफ अलैहिस्सलाम दी जिंदगी मुबारक नू तकसीम कीता जा सकदा। पहला हिस्सा घर दे अंदर ते दूसरा हिस्सा बतौरे मिस्र दा गुलाम
تے تیسرا حصہ بطور مصر دا حکمران. تقسیم کی دی ہے؟ اور بولو تقسیم کی دی ہے؟ اللہ ذوالجلال والاکرام دے ایک حصہ گھر دے اندر 10 11 12 سال، اگلا حصہ غلامی دا مصر دے اندر، تے تیسرا حصہ جیڑا بطور بادشاہ تے حکمران او بھی مصر دے اندر.